گرامی صحابہ ادب کر دینے اپنے آقا دا توجہ فرماؤ مولا لے حضرت حسین صاحب بغداد دی گل کرنا وہاں پیا حضور غوث سے پاک ممبر تے بیٹھے نے آپ واز فرمان لگے نے لوگ بغداد والے دس دے نے پڑھو کتاباں سیرت غوث اعظم حضور غوث سے پاک دا بیان سن واسطے فرشتے گلیاں میں واجہ مار دے نے آنے نے اوہ شہر والے او علاقے والے او گلیاں میں رہن والے ہو بازاراں میں بغداد دے رہن والے ہو اوہ عبدالقادر بیان فرمان لگے نے سارے گھرانوں چھڈو دکانانوں چھڈو کاروبار چھڈو اوہ عبدالقادر دا بیان سن واسطے جامع مسجد بغداد چلے جاؤ آواں فضاواں میں اعلان ہو رہا ہے اعلان ہوتا ہے پیا لوکاں دے کناں وچ آواز پوندی ہے او گھرانوں چھڈو علاقیاں چھڈو کاروبار نوں چھڈ دیو چلو بغداد جامع مسجد بغداد وچ جا کے جمعہ دی نماز پڑھو غوث اعظم بغداد دا والی بیان فرمان لگا ہے واز فرمان لگے نے عزیزانی گرامی مسجد بھر گئی دنیا ہی دنیا ہے دنیا ہی دنیا ہے عزیزانی گرامی انی دنیا ہے 70 ہزار دا مجمع لکھاں دا مجمع ہے غوث اعظم بیان کر رہے نے کوئی سپیکر نہیں کوئی ساؤنڈ نہیں کوئی سپیکر دا انتظام نہیں میرے غوث اعظم دی کرامت ہے آپ سپیکر تو بغیر بیان کر رہے نے جنی آواز قریب بہن والا سندا ہے اونی آواز دور آخر تے بہن والا سندا ہے پیا ایتھے 500 بندہ بیٹھا ہوئے میں بیان کراں پچھلے سمجھ نہیں آنی آئے گی سپیکر تو بغیر نہیں سمجھ آنی لکھاں دا مجمع ہے میرے غوث دی کرامت ہے جنی آواز قریب بہن والا سندا ہے پیا انہی آواز دور بہن والا سندا ہے پیا عزیزانی گرامی ذرا غور کرو توجہ فرماؤ میرے شہنشاہ بغداد آواز فرما رہے ہیں توجہ کرنا میرے حضور غوث اعظم آواز فرما رہے ہیں اوہ کوئی آواز عام نہیں کسی عام مولوی دا آواز نہیں اوہ کسی عام مفتی دا آواز نہیں کسی شیخ الحدیث دا آواز نہیں کسی فلسفی دا آواز نہیں آواز غوث اعظم دا پیر غوث الثاقلین دیئے میرے شہنشاہ عبدالقادر جیلانی نے تقریر عزیزانی گرامی غوث اعظم آواز فرما رہے نے آپ دے بعد میں لوکانوں حال پہ رہے آئے لوکانوں وجد آ رہے آئے لوکی کپڑے پھاڑ دے نے آپ دا روب نائے جلال نائے چہرہ انور اینا نورانی ہے اینا جلال ہے آواز میں اینا روب اینا دبدبا ہے اینی تاثیر ہے اینی سریلی تے پیاری آواز ہے لوکی آواز سن دے نے جڑا چور ہے اتھے بین والا توبہ کر لیتا ہے میرے شہنشاہ بغداد آواز فرما رہے نے آواز کر دیا حضور غوث اعظم دا مرید علی بن حیتی جنہاں علی بن حیتی اللہ دا بہت بڑا ولی ہے حضور غوث اعظم دے سامنے بیٹھے نے غوث اعظم آواز فرما رہے نے حضور میرے شہنشاہ بغداد عبدالقادر جیلانی الشیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ میرے شہنشاہ بغداد بیان کر دے عبدالقادر احسان علی بن حیتی اللہ دا ولی بیٹھا ہے غوث اعظم دا باز سندا ہے پیا تھوڑی دیر گزری غوث اعظم باز کردے کھڑے ہو گئے ہاتھ بان کے علی بن حیتی دے سامنے توجہ کرنا اللہ دا ولی علی بن حیتی انہوں دا نام ہے غوث اعظم دے سامنے بیٹھا ہے حضور غوث اعظم باز کردیا کھڑے ہو گئے ہاتھ بان کے کھڑے نے بڑی دیر تک کھڑے رہے پھر کچھ دیر تو بعد بیٹھ گئے نے علی بن حیتی غوث اعظم نے پوچھیا اے علی بن حیتی تو خواب وچ مدینے والے دی زیارت کیتی ہے میں بازاری وچ کیتی ذرا توجہ فرماؤ وہ جدو حضور دی زیارت ہو جائے تو میرے عبدالقادر جیلانی نے نا انہاں دی شان تے ورال ورائے تو انو سانو کسی عاشق حضور دا دیدار ہو جائے او یارو اودے گھر وچ رونقاں تے بہاراں رحمتاں دا نزول ہوندا ہے آکھنا کیے کدی آو غریباں دے محلے یا رسول اللہ کوئی اوکھا نہیں اسی رو
روز پڑھتے ہیں تے سنی ہوندا ہی او جڑا یا رسول اللہ دا ورد کر جی آؤ غریباں دے محلے یا کدی غلاموں توجہ فرماؤ غوث اعظم بیداری زیارت کر دینے پہ میرے شہنشاہ بغداد دی بارگاہ میں ایک بی بی آ گئی عرض کر دی عبدالقادر گاڑیاں بڑیاں شانہ سنیاں نے بڑا کمال سنے ہیں بڑیاں کرامتہ بڑی عظمتہ لے کے آئے ہو میرے کو اولاد کوئی نہیں اے غوث اعظم گاڑی بارگاہ میں چاہیے سونے اولاد لے کے دے اللہ کو پتر لے کے دے ایمان والو بالکل خالی لا جی داتا کو منگ دینے اور غوث اعظم کو منگ دینے اللہ تو سوا کسی کو منگنا چھڑک ہے وہ شرک کہنے چھڑک ہے گناہ ہے حرام ہے میں کہا جدوں تینوں درد ہوئے پیٹ ڈاکٹر کو دوائی لینا ہے کہ نہیں بولو یار تو انہوں سمجھان واسطے مثال دیتی وہ پیٹ چھ درد ہوئے سر چھ درد ہوئے بخار ہوئے ڈاکٹر کو دوائی لین جاندہ کہ نہیں بولو تے ڈاکٹر نے خدا سمجھ کے جاندہ ہے بولو کی سمجھتا ہے طبیب ہے یہ دوائی دے گا اچھا پھر دوائی لے کے انہوں نے پتا کہنے ماشاءاللہ جی فلانا ڈاکٹر بڑا قابل ہے بواسیر سی کو پوڑی دیتی بواسیر ٹھیک ہو گئی او حکیم قابل ہے او جی تعریف کرنا ہے پیا اوہ کڑمیاں تو تے سانو اے سبق دینا ہے تو تے لوکاں نو اے کہنا ہے اللہ کو منگو تے آپ حکیم کو لیننے ہیں دوائی تے ڈاکٹر کو دوائی لیننے ہیں تو ہی غیر اللہ کو مانگ لوے ڈاکٹر غیر اللہ ہے نا اللہ تا نہیں نا بولو ڈاکٹر اللہ ہے غیر اللہ ہے نا تو غیر اللہ کو دوائی لے کے آویں غیر اللہ کو دم کرا کے آویں غیر اللہ کو بواسیر دی پوڑیاں لے آویں بخار دی دوائی لے آویں سر دی درد دوائی لے آویں او جائز ہے تے اسی داتا کو مانگ لئیے غوث پاک کو مانگ لئیے بابا صاحب کو مانگ لئیے حضور محدث اعظم کو مانگ لئیے اسی کی میں مشرک ہو گئے ہونا چاہیے نا توجہ کرو عزیزان گرامی خیر میں انہاں گلاں او تسی جان دے جڑا بندہ جدیاں گلاں کردا ہے بے وقوف ہے جاہل ہے عزیزان گرامی اللہ دا ولی جدوں دیندا ہے او رب کو لے کے دیندا ہے ڈاکٹر پڑھدا رہیا نا ڈاکٹر علم حاصل کردا رہیا انہوں سارا علم سارا طریقہ کار کہنے دسیا انہوں کتھوں ملیا کمالات دماغ ذہن سوچ کون دیندہ ہے نظر کون دیندہ ہے نفس جدو چیک کردہ ہے سوچدہ ہے خیال کردہ ہے تشخیص کردہ ہے کہ اے مرض انہوں ہے دوائی دینی ہے او سارے کمال کون دیندہ ہے تے داتا نو کمال کینے دیتے نے تے غوث اعظم نو کمال کینے دیتے نے رولے تے موک گئے پھر میرے شہنشاہ بغداد غوث اعظم دی بارگاہ چ بی بی آئی حضور بیٹا کو نہیں اولاد کو نہیں مہربانی کرو دعا کرو آپ نے فرمایا بہ گئی عزیزان گرامی امام الانبیاء دے کر توجہ موضوع دے غلام بیٹھے انج نظران نیویاں کیتیاں مراقبہ کیتا ایک علم ہوندہ ہے مراقبہ کیتا نگاہاں انج لوہے قلم لوہے محفوظ تے گئیاں نے حضور غوث اعظم نے دیکھیا اس بی بی دے نصیبہ میں اولاد کوئی نہیں پاونا طاقتہ رب نے دتیاں نے اوہ کسی نو اللہ تعالیٰ کوٹھی دے وچ کوئی بندہ سڑدا رہے او دے سڑن نال کوٹھی نو کی ہوئے گا کچھ بھی نہیں بندہ نو اللہ نے 5-7 دکاناں دتیاں ہن کوئی دوجا بندہ سڑدا رہے لے دیکھو 5 دکاناں کداں آ گئی ہیں کداں امیر ہو گیا کسی بندے اللہ مل دے دے 2 ملاں دے دے دوجا بندہ سڑدا رہے بھجدا رہے ایویں تکلیف ہوندی رہے او دی تکلیف ودے گی گھٹے گی نہیں بولو رزق گھٹے گا اللہ جنوں عزت دے دوجا بندہ سڑے او دی عزت گھٹے گی تے پھر داتا نو جڑی عزتاں دتیاں کنے دتیاں نے
کوئی بندہ سڑدا رہے داتا دی عزت کو فرق آئے گا؟ میرے غوث اعظم شانہ مقام تے عزتاں تے بلندیاں رب کریم نے عطا کیتیاں، کوئی بندہ سڑدا رہے پوجدا رہے میرے غوث دی شان چ کو فرق تسی بندے گلاں کردے نے، تسی پرواہ نہ کریا کرو، سیکھو ایک کوئی گل ذہن چ رکھو، اوے داتا صاحب، خواجہ صاحب، غوث اعظم بابا صاحب انہاں نوں مقام عزتاں شاناں بلندیاں اے جو مقام دیتا ہے رب نے دیتا ہے، تے دوجے نوں سڑن نال کچھ لبنا اپنا ہی نقصان کرے گا۔ حسد کرنے والا جڑا بندہ ہے نا، یہ حسد ہوندا ہے، کسی نوں اللہ عزت دے لوکی حسد کردے نے، کسی نوں بندہ حسن دے لوکی حسد کردے نے، اللہ رزق دے لوگ حسد کردے نے، اللہ سونا مقام دے لوگ حسد کردے نے، اللہ کاروبار سونا دے لوگ حسد کردے نے۔ حسد جڑا ہے اتنی خطرناک بیماری ہے، جویں لکڑی نوں دیمک نہیں لگ جا، دیمک جاندے ہو نا، کون بھی کہنے ہیں دیمک بھی کہنے، تسی کی کہندے ہو؟ میں کہ شاید کوئی اور لفظ ہوے، او لکڑی ختم نہیں ہو جاندی ہے نا، ایداں ہی حسد کرنے والا کتاباں پڑھو، لکھیا ہے کتاباں کہ حسد کرنے والا بندہ جڑا ہے وہ اندروں خود ختم ہو جاندا ہے، جہدے تے حسد کر رہے انہوں کچھ نہیں ہوندا۔ ہائے ہائے یا رب دی شان ہے نا، رب نے دیتا ہے حسن، رب نے دیتا ہے دولت، میں رب نے دیتی ہے مقام جائیداد سب میرے رب دی تقسیم ہے، اوے کسے دے سڑن نال کچھ نہیں لبنا، اپنا ہی نقصان کرنا ہے۔ میرے داتا نو خواجہ نو عزتاں میرے مالک نے دیتیاں نے، میرے غوث نو عزتاں میرے اللہ نے دیتیاں نے۔ اوے کوئی بکواس کرے سور جنی لمبی زبان کٹ کے آکھے غوث اعظم کیے داتا کیے، اوے آپ ہی حسد کرنے والا سڑ پج جائے گا، اوے سڑدا سڑدا جہنم ٹر جائے گا، میرے غوث دے مقام چ کوئی فرق نہیں۔ شانہ گل دی سمجھ آ گئی نا تانوں سارے؟ غوث اعظم دی بارگاہ بی بی سونیا عبدالقادر تسی اللہ دے محبوب ہو، رب دے قریب ہو، میں گناہگار جائیے تے تسی جیڑی دعا کر دے ہو رب تہاڈی موڑدا نہیں، کیوں؟ یار یار دی موڑدا، محبوب محبوب دی موڑدا، پیارا پیارے دی موڑدا، سجن نہیں موڑ دے سجنا دی ہیں، تے غوث اعظم ورگا سجن ہوے یار ہوے اللہ دا ہے، تے میرے شہنشاہ توجہ کرو عزیزان گرامی، امام الانبیاء دے غلام توجہ فرماؤ، بی بی نے عرض کی غوث پاک دی بارے اولاد کوئی نہیں، اللہ پاک بیٹا عطا فرمائے، جنہاں لوگوں کو اولاد نہیں، میں دعا کرنا اللہ سب کو اولاد عطا فرمائے، اللہ نیک اولاد دے جنہاں دے بچے ہیں نے اللہ انہیں نیک بنائے۔ غوث اعظم مراقبہ کیتا ویکھیا لوح محفوظ تے ایدے نصیباں وچ اولاد کوئی نہیں، میرے شہنشاہ بغداد نے اللہ دی بارگاہ عرض کیتی اے میرے رب العالمین، یا اللہ اس بی بی نو دو بیٹے دے دے۔ میرے غوث اعظم نے دعا کیتی ہے، دیکھو نا میرے غوث اعظم کدوں کو مانگ رہے ہیں، بی بی کدے کول آئی، بی بی کتھے آئی تے غوث اعظم کدے کو مانگ رہے ہیں؟ ایدے چ غلط گل کیڑی ہے؟ اے چ گناہ والی گل کیڑی ہے؟ شرک والی گل کیڑی ہے؟ بدعت والی گل کیڑی ہے؟ اوے کڑمیاں غوث پاک دی بے ادبی کرن والیا، اوے گل نو صحیح سمجھ، اللہ نے تینوں عقل دتی ہے، شعور دیتا ہے تے سمجھ گل۔ بی بی غوث پاک کو، غوث پاک اللہ کو، غوث پاک نے ہاتھ چک لے رب العالمین، اے جڑی بی بی میرے یا اللہ انہوں دو بیٹے دے دے، کنے دو بیٹے دے دے۔ آواز آئی اے عبدالقادر ایدے نصیبہ میں اولاد کوئی نہیں، میرے غوث نے آکھیا یا اللہ چار بیٹے دے دے۔ گل سننا یا بڑی ذوق والی گل جے، غوث اعظم نے آکھیا یا اللہ بی بی نے دو بیٹے دیتے، یا اللہ دو بیٹے عطا فرما۔ آواز آئی اس بی بی نے مقدرہ میں اولاد کوئی نہیں، ایدے نصیبہ میں اولاد کوئی نہیں، میرے غوث نے آکھیا یا اللہ چار بیٹے دیتے۔ پھر آواز آئی ایدے نصیبہ میں اولاد کوئی نہیں، میرے غوث نے آکھیا یا اللہ چھ بیٹے دے دے۔ آواز آئی اس بی بی دے مقدرہ میں اولاد کوئی نہیں، میرے غوث نے آکھیا یا اللہ انہوں 7 بیٹے دے دے۔ آواز آئی عبدالقادر تیری دعا قبول ہو گئی، ایسا 7 نامی آواز آئی ہے عبدالقادر اساں اس بی بی نوں 7 پتر دے چھڑے نے۔ کنے آئی سی ایک دا پتر تے غوث نے کنے 7 لے کے دیتے۔ صاحب میرا یار دا کام کر دیو، ہے تے اللہ صدر جڑا ہے وہ اپنے یار دا کام کر سکتا ہے، تے جڑا رب دا یار ہے، رب دا یار ہے، رب دا محبوب ہے، جدی ساری زندگی غوث اعظم دی پوری زندگی دی کوئی نماز قضا نہیں ہوئی، نہ تہجد قضا ہوئی ہے، کوئی نفل ابابیل اشراق جنہیں بھی نفل ہے کوئی بھی نہیں، ساری رات اللہ اللہ کرنے والے غوث اعظم ایک لات تے کھڑے ہو کے ایک لات چک لئی ہے ایک تے کھڑے نے ساری رات اللہ دا ذکر کرنے۔ شانہ میں مل دیا نے میرے شہنشاہ بغداد حسنی حسینی سید نے، کیڑے سید؟
حسنی حسینی سید نے حضور شہنشاہ بغداد رضی اللہ عنہ ساری رات عبادت کرنا. اوے غوث اعظم اور شخصیت کا نام ہے غوث اعظم قاری نے. غوث اعظم کون نے؟ غوث اعظم قاری نے. شہنشاہ بغداد حافظ قرآن نے 55 سے قرآن حفظ کر لیا. مفتی نے، قاضی نے، شیخ الحدیث نے، منطق تے فلسفہ. میرے شہنشاہ بغداد پورا علم پڑھیا، درس نامی پڑھ کے آج بھی جامعہ مسجد بغداد شریف فقیر اس مدرسے چ گیا ہے. بہت بڑا مدرسہ میرے غوث پاک دا آج بھی موجود ہے. او جڑا مدرسہ جتے شہنشاہ بغداد بیٹھ کے پڑھاندے سن نا، اس کمرے دی فقیر زیارت آج بھی بہت بڑا مدرسہ موجود ہے. بچے پڑھتے نے پہ میرے شہنشاہ بغداد مفتی نے، قاضی نے، خطیب نے، مسجد امام نے، قاری نے، حافظ قرآن نے. تے آج کل نہ کوئی پیر انہوں کلمہ بھی صحیح نہ ہوندہ ہوئے، منہ منایا تے وڈیا وڈایا مچھا بھی منیا تے داڑھی بھی منی. رات نو نیانے میں پتہ نہیں لگتا ماں ستی کے پیو ستا ہے. انج دے پیر آ رہے ہیں، انج دے کمینے آ رہے ہیں تے اسی ساڑھے بھی قربان جائیے، ساڑھے بھی قربان جائیے. ساڑھے بھی کوئی عجیب صورتحال ہے، جدھر دل کیتا اسی ٹورے جا رہے ہیں. تے حالات پتہ کی ہے، کوالی ہو رہی ہے وچ بیبیاں نے، بیبیاں بھی نچ رہی ہیں، بندے بھی نچ رہے، پیر بھی نچ رہے تے بیبیاں پیر نال جفی پا رہی ہیں. تسی ویکھدے ہو نا کلپ؟ تو میرے تو نیٹ تسی زیادہ، میرے تو سادہ موبائل تسی چلان دے ہو نا، تو نیانے میں نوخان دے پیر بھی جلیاں پا رہے ہیں تے بیبیاں بھی نچ دیاں نے پئیاں. کوالی ہو رہی ہے تے بیبیاں جناب پیر سب جفی پا رہے ہیں، بیبیاں نو گڑے لا رہے ہیں، مل دے نے پہ. تسی دسو ایک کم عزت والا یا بزتی والا؟ غیرت مند بندہ انج کرے گا؟ بولو اے کسے بغیرت دا ہی کام ہے کہ اپنی بہن نو، بیوی نو، بیٹی نو انج غیر مرد دے سامنے کرنا؟ اے کسے بغیرت دا کام ہو سکتا ہے، دیوس دا کام ہو سکتا ہے، کسے کمینے بندے دا کام ہو سکتا ہے. مسلم شریف دی حدیث پاک سنو. حضرت ام المومنین سیدہ عائشہ صدیقہ فرماندی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ساری زندگی کدی کسے غیر محرم عورت دے جسم نال کدی ہاتھ چھویا بھی نہیں، چھویا بھی نہیں، مس بھی نہیں ہویا، مس بھی نہیں ہویا غیر عورت نال. حضور دا ہاتھ مبارک، آپ تے نبی نے، امت بیٹیاں طرح ہوندی ہے نا. حضور دا ہاتھ مبارک کسی عورت دے جسم نال مس بھی نہیں ہویا، کیوں نہیں ہویا؟ چھوا بھی نہیں. تے اے پیر کی شے نے؟ حضور حضرت امی عائشہ صدیقہ فرمائیں جدو حضور آپ فرمائیں جدو حضور بیعت کردے سن نا عورتاں نو، بیعت کردے سن ہاتھ نہیں پھڑ دے سن، سامنے بٹھا کے زبانی بس بیعت کرنا. غیر محرم نو تہاڈے تے میرے لجپال آقا امام الانبیاء دا دستے مبارک نہ لگے، مس بھی نہ ہوئے. اے پیر دلہ کمینہ بے غیرت اینو کہنے اجازت دیتی ہے کہ عورتاں نو جفیاں پا کے کوالی چ نچے؟ پھر جناب قربان جائیے جان والے دے او اگلا جڑا او تے ہے ہی ویسے ہی بغیرت ہے. عورت دا سر گوڈیاں وچ نپ کے نا تے بی بی نو جتیاں مار رہے نے. کی ہو رہا ہے؟ جن کڈ رہے ہیں. لاکھ لعنت تواڈے، اے جن کڈے جا رہے ہیں. کی کڈ رہے یار؟ تسی پریشان میں گلاں چھڑ دیاں نہ دساں تانوں. جو ناراض ہونا تے ہو جاؤ، ساڈی ڈیوٹی سانو لتر جتیاں پینیاں نے کہ تسی تبلیغ کیوں نہیں کیتی. اس واسطے ساڈا حق ہے، اسی چوکیدار ہاں، حضور دے دین دے چوکیدار ہاں. اسا گل کرنی کوئی ناراض ہوندا ہو جائے، حق دی گل اسا کرنا. میں کسی دا کانا نہ میری کتے منتری لگی ہے. اس واسطے آپ سانو تو تربیت ہے، سچی گل کرنی، کو مننے نہ مننے حق دی گل کر دینی. پیر گوڈیاں دے وچ بی بی دا سر لے کے انج اپنے گوڈے نپ کے تو جتیاں ماردا پیا عورت نو. عورت جوان ہے، بڈھی ہے، ضعیف ہے، جویں بھی ہے، وہ غیر تے ہے نا، غیر ہے نا، تو کیوں ماردا پیا؟ عورت دا جسم پیر دے جسم نال کیوں لگدا پیا؟ حرام ہے، گناہ ہے. عذاب قبر تو بچو. اے کم چھڑ دیو. کی توید پہ گئے جی، جن پہ گئے جی. کوئی توید نہیں، کوئی جن نہیں، کخ نہیں، سب فراڈ ہے، جھوٹ ہے. تویز جائز نہیں،
کوئی بندے دا پتر ہوئے نمازی ہوئے تہجد گزار ہوئے اللہ دی پاک کلام لکھ کے دے جائز ہے ٹھیک میرے تو بعد کسی تفیز لکھنے نہیں ہوندے میں آج کاروبار شروع کروں تھوڑا جمعہ چھوڑ جائے میں واری نہ بی بی جناب بندے سویرے سویرے کام تے نکل جاندے بی بی کہندی 1000 روپیہ دے شامی میں تو دکان تے چلا میں پیر کو تفیز لے جانا او 1000 لے کے پیر نوں دے آندی ہے او جڑا فراڈی ہے جھوٹا ہے بے ایمان چرس پی رہا ہے بھنگ پی رہا ہے تے جناب شراب پی رہا ہے نہ نماز نہ روزہ نہ کلمہ ہوندا نہ قرآن ہوندا کوئی چیز نہیں ہوندی اینو پیر کون کہندا ہے کلمہ نہیں ہوندا قرآن نہیں ہوندا نماز نہیں پڑھدا جنوں شریعت دا پتہ ہی نہیں طریقہ دا پتہ ہی نہیں ہے شریعت کی ہے قرآن کیویں پڑھنا ہے کچھ بھی نہیں ہوندا 2 گھنٹے ڈھول وج رہا ہے اچھا ایک قبر تے بندہ گیا انہیں قرآن شریف پڑھیا 10 12 پائیا پڑھیا 2 سورتاں 4 سورتاں پڑھیاں نے یا اللہ فلانے دربار اے اللہ دا ولی اے دی روح نوں اسی بخشنے اے دی روح نوں ثواب پہنچانے تے جے 2 گھنٹے اوتھے ڈھول وجدا رہے تے کی بندہ کہے گا یا اللہ 2 گھنٹے ڈھول وجے 3 گھنٹے خسرے نچے نے انہاں دے ٹھمکیاں دا ثواب تے تبلے دا ثواب بابے نوں پہنچانے گل صحیح ہے بولو اور خسرے ٹھمکے لانے نے ٹھمکے یہ دا ثواب بابے نوں پہنچے گا بول دے نہیں یار کتھے ہو تسی ایتھے نہیں ہو اور جڑے خسرے نچدے درباراں تے او دا بابے نوں فائدہ ہے جڑا ڈھول وجدا اونوں فائدہ ہے یہ دربار تے چرس پیتی جاندی بابے نوں فائدہ ہے تے شراب پیتی جاندی بابے نوں فائدہ ہے سوٹے لائے جاندے بابے نوں فائدہ ہے اوے بابے نوں تاں فائدہ ہوئے گا 2 سپارے 3 سپارے پڑھ کے یا اللہ اس بابے دی روح نوں بخشنا او دی قبر روشن ہو اونوں سکون ملے گا راحت ملے گا چین آئے گا اور سکون جو جائے گا بلکہ بابا خوش ہوئے گا یا اللہ انہیں میری مزار تے آ کے دعا منگی قرآن پڑھیا یا اللہ یہ دا بھی پھلا ہوگا یا اللہ داتا حضور لوگ جاندے نے امیر آدمی جو صدر یا کوئی بھی بندہ کتے جلسہ ہوئے گڑیاں بھیج دے خط بھیج دے بندے کٹھے کر کے بساں پھاڑ کے جناب بندے وچ لد کے لے آندے نے پھر بھی اننے بندے کٹھے نہیں ہوندے جننے بندے میرے داتا حضور نچنی جی میرا جاندے نے بولو یار داتا صاحب تو خط کر لیا انہوں نے بولو کوئی بندہ بھیجیا ہے کوئی ڈاک ٹوری ہے کوئی ترلا پایا ہے کوئی بساں بھیجیاں نے موٹر سائیکل رکشے بھیجے نے کی بھیجیا ہے کچھ بھی نہیں انہوں نے اللہ نے راضی کیتا ہے تو ساری دنیا انہوں نے قدمہ چک دیے پہ انہوں نے رب نال یاری لائیے رب نو منایا ہے عبادتاں کیتی ہے ریاضت کیتی ہے نمازاں روزے زکاة خیرات اللہ دی رضا واسطے سارے کام کیتے نے خدا دا واسطہ ڈبلو پیر پھر دے ڈبو شبو جننے بھی انہوں کو بچو اپنا ایمان کمزور ہو گیا یار کہ اپنی بیوی نو غیر مارن دے سامنے کرنے اینا ایمان ضعیف ہو گیا اعتقاد اٹھ گیا سب تو وڈا تویز تو اٹھے کر پہ ہے انہیں قرآن دی آیت پڑھنا تو ہم سب پتہ لگ جائے گا کیڑا تویز ہے تو وڈا قرآن ہے اس تو وڈا کو تویز ہے اللہ قرآن جو فرماتا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ قرآن مومنہ واسطے شفا ہے قرآن مومنہ واسطے سارا قرآن شفا ہے اللہ تے تو انہوں آپ بھی وظیفہ دسن دیا تسی کیوں نہ کٹو رہے ہو اور رب وظیفہ دسن دیا ہے حضور نے فرمایا رات میں سون لگیا سورہ فلق سورہ ناس پڑھ کے پڑھ کے ہاتھ پھیر کے سون جاؤ جادو شادو کوئی شہ نہیں پر اسی کرنا ہی نہیں ساڑھوں کو ٹائم ہی نہیں اسی موبائل ویکھ دیں گشتیاں ویکھ کے نچن والیاں خسرے ویکھ کے سونا ہے جگتاں سن کے سننا ہے فلماں ویکھ کے 3 بجے 4 بجے تک سانو ہوش نہیں رہندی اوے برکتاں کتھوں آنیاں نے چین کتھوں آئے گا کاروبار کیویں چلے گا اوے گھر دا چین کتھوں آئے گا اودوں ہی آئے گا جدوں گھر چ قرآن پڑھیا جائے گا ملامت رسول میرے غوث اعظم نے یہی تو سبق دیتا ہے قرآن پڑھو حضور غوث پاک فرماندے نے میں بچپن تو ہی آپ دے والد محترم مدرسے چھڑن گئے نا اس ایک دور سی ساڈا جدوں بچپن سی نا میں تقریباً 53 سال میری عمر تقریباً جا رہی تے 12 سال 13 سال دا 5-6 سال دا بچے نوں ہوش آ جاندی 12-13 سال دا مسجداں جناب پنڈاں وچ شہر وچ اینج بچیاں نال مسجداں بھریاں ہونیاں بچے ناظرہ پڑھن جا رہے ماں پہ بڑے شوق نہ ماں بچے لے کے جا رہی ہے باپ لے کے جا رہے میاں صاحب قاری صاحب مولوی صاحب بچے نو قرآن پڑھا دیو کی پڑھا دیو بولو آج مسجداں ویلیاں کیوں ویلیاں نے تو آٹے وچ خامی میرے چ خامی کدے چ خامی
میں موبائل ویکھاں گا میرے بچے کی کرن گے؟ بولو میں چرسا سگرٹ پیواں گا بچہ کی کرے گا؟ میں برائی کراں گا بچہ کی کرے گا؟ ایک گل یاد رکھنا، اے مت خیال کرنا جو میں کہہ رہا ہوں بچہ نہیں کرے گا، ضرور کرے گا۔ صحبت اثر ہے، جیسا کرو گے ویسا بھرو گے۔ قرآن پڑھو گے بچہ قرآن پڑھے گا۔ دیکھیں ہونا گھر چ باپ نماز پڑھتا ہوگا نا، چھوٹی جی بچی 2-3 سال 2.5 سال ترنا بھی نہیں ہوندا ہے نہ انہوں وضو کرنا ترنا ہوندا ہے، وہ جویں جویں باپ کر رہے ہیں وہ سجدے کر رہی ہے۔ بول بال کے اتھو تک ایسا کلپ ویکھے نے کہ ایک بندہ نماز پڑھ رہا ہے، انہیں اونٹنی مسافر ہے، انہیں اونٹنی انج کر کے کھڑی کی تھی، نماز پڑھدا ہے پیا، جویں جویں وہ سجدہ کر رہا ہے اونٹنی بھی سجدے کر دی پیا، جانور ہو کے سجدے کردا ہے پیا، کبوتر سجدے کردے نے پیا۔ تو کلپ ویکھے ہونے کعبۃ اللہ سامنے میں کلپ ویکھیا، یقین کرو اکھاں چوں آنسو آ گئے۔ واہ مالکا انساناں دی توجہ نہیں نماز ول، اے پرندہ ہو کے رب دے گھر ول سجدہ کردا ہے۔ بچو انہاں فراڈیاں پیراں کولو خدا دا واسطہ جے، پیسے بھی ضائع، ایمان بھی ضائع تے عزت بھی گئی ہے۔ اس واسطے سورہ فلق سورہ ناس رات نو پڑھ کے پورا قرآن شفا ہے۔ میں قرآن دے وچوں تانوں ثابت کیتا ہے قرآن شفا ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ قرآن مومنہ واسطے، بولو سارے یاد کر لو، قرآن مومنہ واسطے۔ تے گھر بیٹھ کے بھوکے مارو، اوتھے کی لین چلے ہو؟ گھر بہ کے بھوکے مارو۔ اگے بچے جناب پڑھتے سن، 3-3 4 سال دا بچہ قرآن پڑھ جاندہ سی، تے ہن جناب 70 سال دا بابا ہے، بابا جی قرآن نہیں جی ویلے ہیں کوئی نہیں، 80 سال دا بابا قرآن کوئی نہیں جی بچھٹی۔ کی فائدہ زندگی دا؟ زندگی تو ضائع کر لی، آخر دی تیاری نہیں کی۔ وہ جی میں کئی بابے نے قرآن پڑھایا، بندہ کوشش کرے نا قرآن پڑھنا شروع کر دے، آخر کار بندہ محنت کردہ منزل مقصود تے پہنچ جاتا ہے۔ پھر بندہ قرآن پڑھ رہا نا، تے ایک بندہ بابا قرآن پڑھ رہا تے روندہ سی، سرکار نے فرمایا مسجد نبی شریف مفہوم عرض کر رہا ہے، بابا جی روندے کیوں؟ فرمایا سارے فر قرآن پڑھ دینے ہیں تے میں اڑنا نہ اڑ کے، میں بخاری شریف ہے ذرا توجہ کرنا، جیڑا بندہ قرآن پڑھے تے اڑ ہو کے اوکھا ہو کے پڑھے، تنگی ہو کے، یعنی بزرگ ہو گیا نا، بابا ہو گیا بزرگ ہو گیا، قرآن پڑھدا ہے تے اوکھا ہو کے پڑھدا ہے پیا، فرمایا انہوں دوہرا ثواب ہے۔ کنا ثواب ہے؟ ایک ثواب انہوں پڑھن دا، دوجا جڑا اوکھا ہو کے تنگی انہوں ہو رہی ہے نا، او دا ثواب بھی رب دے دے۔ ایک بندہ فوت ہونے لگا، ذرا گل سننا، ولیاں نے سانو یہی سب، غوث پاک تے داتا صاحب نے یہی دسیا ہے، نماز پڑھو، قرآن پڑھو، تہجد پڑھو، نفل پڑھو، خیرات کرو، رزق حلال کھاؤ، اولاد نیک پڑھو، چنگے کام کرو۔ یہی تو دسیا غوث پاک نے، یہی تو دسیا داتا صاحب بابا صاحب محدث اعظم پاکستان۔ بندہ فوت ہونے لگا، اکھاں وچ آنسو آ گئے، بیوی نے بلایا، آکھیا انہوں بچہ ہونے والا سی، حاملہ سی، آکھیا میں دنیا تو جا رہا ہوں، اساں بھی جانا ہے، سب نے جانا ہے، کسے اتھے نہیں رہنا۔ تو وجنا دنیا تو جان لگا، آکھیا میں چلا ہوں، تیرے پیٹ چ بچہ ہے، بچی ہوئے بچہ ہوئے، میں دنیا تو جا رہا ہوں، جدوں پیدا ہوئے نا انہوں مسیطے لے جائیں، انہوں قرآن پڑھا دیں۔ کی کریں؟ کی پڑھا دیں؟ غور کرو اپنے کرامل، اپنے کرامل توجہ کرو۔ اسی جنی توجہ کاروبار وال کرنے انہی بچے وال نہیں کر دے، بچیاں نو ٹائم دیو۔ بچہ گل کر رہے ہیں، باپ موبائل چلا رہے ہیں، نہیں وہ دی گل غور نہ سنو، کتھوں بول رہا ہے، یہ کی کہنا چاہتا ہے، وہ دی پوری گل توجہ نہ سنو، انہوں اچھے طریقے کا جواب دیو۔ یہ مت خیال کرنا ہے بچہ ہے جی انہوں کوئی پتہ نہیں، یہ پودا ہے اللہ ہے پیا، یہ دی تختی اندر علی صاف ہے۔ یہ تو بچہ پیدا ہوندہ نا چھوٹا ماں دے پیٹ چو، وہ دے اندر گناہ کو نہیں ہوندہ، بچہ ہے نا پیدا ہویا گناہ ساخ ہے۔ تختی جان دی ہو پہلے وہ تختیاں پوچھ دے سان تو پھر لکھ دے سان، انتے کاپیاں آگئی ہیں نا، تو وہ کاپیاں نال بندے لکھائی بھی صحیح نہیں، اگے تختیاں کلمہ نہ لکھ دے لکھائی بھی بڑی پیاری، تختی صاف ہے۔ اس تختی تے جو لکھے گا بچے دے اندر نقش ہو جائے گا۔ ایک بچے دی تختی صاف ہے، وہ دے سامنے موبائل چلائے گا موبائل لکھے جائے گا، قرآن پڑھے گا قرآن لکھے جائے گا، جیویں کرے گا اویں بچہ کرے گا۔ بندہ فوت ہونے لگا، گل میں سنا رہا سا، بیگم نے آکھیا میں جا رہا ہوں دنیا، بس میرا ویلا ختم ہو گیا تے تیری مہربانی ایک میری آخری گل ہے، اے بچہ جیڑا بھی پیدا ہوئے نا بیٹی ہو بیٹا ہوئے قرآن پڑھا دے۔ کی کر دے؟ بولو کی کر دے؟
बंदा फौत हो गया, टाइम ज्यादा और बंदा फौत हो गया, कब्र चला गया, कब्र च अजाब शुरू हो गया, जहन्नम अग बलदी है पई, जलदा है पिया, गुनाहां दी वजह तू सजा हुंदी है पई। बच्चा तुरन वाला होया ना ते मां ने उंगली फड़ी, बेटा इंज कारी साहब को लै गई, कारी साहब ए बच्चे ने कुरान पढ़ा। कारी साहब ने की पढ़ाया? बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम पढ़ो। की पढ़ाया? जेड़ा बंदा एक बार बिस्मिल्लाह पढ़े ना 10,000 नेकियां दा सवाब, 10,000 गुनाह माफ, 10,000 दर्जे बुलंद। हर मर्ज दा इलाज है बिस्मिल्लाह पढ़ के फूक मार दो। हर मर्ज दा इलाज है, कोई भी दुख होवे, सिर दर्द होवे, बुखार होवे, 11 बारी बिस्मिल्लाह पढ़ के दुरूद शरीफ पढ़ के फूक मार दो। और की करिए, सानू मुसीबत है, असी जाली पीरां कोल फराडियां कोल सानू आदत पाती लोकां ने, इन्ना ईमान साडा कमजोर। कारी साहब ने बच्चे नूं पढ़ाया, की पढ़ाया? हाय मैं कुर्बान जावां ओदी कुदरत तू, जदों बच्चे ने बिस्मिल्लाह पढ़ी ना ते ओदी कब्र तो सारा अजाब टल गया। फरिश्ते ने कहती या अल्लाह ये की है? ए अजाब टल गया है, एदी कब्र तो अजाब चला गया, अग विच सड़दा सी पिया, अजाब हुंदा सी पिया। खालिक कायनात ने फरमाया जमीन दे उत्ते एदा बेटा मैनू रहमान ते रहीम कह रहा है, मैं इनू अजाब देवां, मेरी रहमत दी तौहीन है। एदा बच्चा मैनू रहमान ते रहीम जमीन दे उत्ते कह रहा है ते मैं जमीन दे विच इनू अजाब देवां, फरमाया मेरी रहमत दी तौहीन है। बच्चे ने की पढ़िया? ते अजाब ते जिहदा सीने च पूरा कुरान होवे, जेड़ा बच्चा नाजरा कुरान पढ़ लेंदा ना, अल्लाह उहदे बाप दे सारे गुनाह माफ कर दिंदा। इत्ते बड़ियां गल्लां ने, बहुत सारी गल्लां, टाइम चुके तुसीं कई बंदे बाद च कहंदे हजूर 20 बंदे रह गए, 10 रह गए, थोड़ा ही लेट ही कर लेंदे। किन्ना को लेट करिए, हुण टाइम बहुत करीब आ रहा। इस वास्ते मेरे भाई, मेरे दोस्त, मेरे बुजुर्ग बच्चे अपना आप ठीक कर, कुछ नहीं रखा दुनिया तू, कोठी तेरी कब्र च नहीं जानी, बंगला तेरा कब्र च नहीं जाना, ओए गड्डियां ते कारां ते बंगले ते मिल्लां ते जायदादां ते बैंक बैलेंस, कोई चीज तेरे मेरे ते कफन नाल जे भी कोई नहीं। ऐही गल जरा थोड़ी गौर कर ले, इहदे ते गौर कर ले कि आ जिहड़े टोटे 4-5 सानू मिलदे ने, इहदे नाल जे भी कब्र च की जाना? नेक अमाल। बोलो की जाना? नेक अमाल। अल्लाह दी राह ते खैरात करेगा, नेक अमाल जाणगे हैं, दुनिया ते खैरात करेगा, जेड़ा रब ने माल दिता है अल्लाह दी राह ते खर्च करेगा हैं। नमाज पढ़े, 5 टाइम दी नमाज पूरी कर लो, सब तो बड़ा वजीफा है जी। जो नमाज नहीं पढ़नी तो जिन पै गया जी, फलाना पै गया जी, माड़ी जी पेट च दर्द होई, गल सुनो, पेट च दर्द होने नाल गुनाह माफ होण डे ने। जे बुखार 2 दिन रह जाएगा तो कुछ नहीं होने लगा, बुखार नाल गुनाह माफ हो रहे ने। तेरे सिर विच 2 दिन दर्द रहेगी, तेरे गुनाह माफ हो रहे। एडे क्यों घबरांदे हो तुसी? माड़ी दर्द होई डॉक्टर को भजो, माड़ी दर्द होई डॉक्टर को भजो, 2 दिन हौसला कर लिया करो, तेरे गुनाह माफ होने। तू बड़ा काला पिया क्यों? फायदा हो रहा ना यार, 2-3 दिन बुखार रहेगा तो की होने लगा? जो मैं हदीस पाक पढ़ी है ना, बंदे ने 1 दिन बुखार होवे ना, 1 दिन बुखार होवे, मफहूम है किन्ने दिन? अल्लाह उहदे सारे गुनाह माफ कर दे। तो तुहाड़ियां दौड़ां, तुहाड़ियां साड़ियां दौड़ां डॉक्टरां को लगियां ने, साडे अंदर बर्दाश्त ही कोई नहीं, हिम्मत ते हौसला ही कोई नहीं। बच्ची माड़ी को सिर दर्द होई, नसो जी डॉक्टर साहब को, बच्चे नूं माड़ी दर्द नसो। पहले लोग हफ्ता दवाई ने, अच्छा जुकाम होया सी, बुजुर्गों ने अज भी वेख्या जुकाम हो जाना, हालांकि जेड़ा नज़ला है जुकाम है, ये रब करीम दा करम है, अंदर जिन्नी को रुकावट है सारी वो बाहर निकल रही, नालियां साफ हो रही हैं, तो बंदे कहते फौरन दवाई लो, अंदरों नज़ला बंद हो जाता है। या जुकाम बंद होया तो बंदे दे सिर नूं पै गया, सिर सफेद हो गया, अखां नूं पै गया, अखां खराब हो गई, कन्नां नूं पै गया, कन्नां दी समात खराब हो गई। इन 2-3 दिन चलन दे, साफ होएगा। ते अंदर रब करीम दा एक निजाम है, निछां छिक्कां होंदियां ने, छिक्कां होंदियां ने बंदे। बोलो कई बंदे एडे बेहुदे ने, एडे बेवकूफ ने, जो छिक्कां होंदियां तो बुरा भला कहंदे ने। की कहंदे ने? ये पता की है? एक अंग्रेज ने रिसाला लिख चुके, इंग्लिश में रिसाला लिखा, उन्हें क्या जेड़ा मुसलमान है, जेड़ा मुसलमान छिक आवे ना, निच कहंदे हो, छिक कहंदे, तुसीं की कहंदे हैं? निछा कह लो, छिक्का जो भी
उन्हें लिखा अंग्रेज ने, उन्हें कहा जो मुसलमान जो निच आती है ना, पंजाबी कह लो, ये अलहमदुलिल्लाह क्यों पढ़ता है? उन्हें रिसर्च की, उन्हें कहा अंदर एक निज़ाम इस किस्म का है, हवा रुक जाती है दिमाग के अंदर, हवा, उन्हें लंबी चौड़ी गल की, मैं मुकसद हवा रुक जा, जो निच आती अंदर प्रेशर बनता है, वो हवा बाहर निकल जाती, अगर हवा बाहर ना निकले बंदे शरियाना फट जान, बंदा मर जाए। किन्ना असी निच आवे की बनना है? अल्हम्दुलिल्लाह की बनना है, बोलो की बनना है? पूरा पढ़ना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। इस वास्ते अच्छी आदतां पाओ। आप भी नमाज 5 टाइम की नमाज जो मर्जी हो जाए, जिन्ने तुहाडे कोल 100 गाहक खड़ा है छड़ दियो, नमाज का टाइम है, बस पढ़ के नमाज तुहाडी गल सुनांगे। ऐसे ऐसे बंदे मैं वेखे ने, 40 बंदा बाहर खड़ा है सौदा लैण वाला, बंदा कहता बस भाई छड़ थले, की होया जी? अल्लाह नूं याद करन चले, अल्लाह दे घर जिन्हें रिज़्क दिता है उन्हें याद करन चले, जिन्हें सेहत दी उन्हें याद करन चले, जिन्हें बेटियां दित्तियां उन्हें याद करन चले, जिन्हें बेटे दिते उन्हें याद करन चले, गड्डियां ते कोठियां ते बंगले जिन्हें दिते ने उन्हें याद करन चले। नमाज पढ़ के तुहाडी गल सुना। हुण कहंदे 20 बंदे भुगता लो, जमात लंघ जी तो लंघ जाए, फिक्र ही कोई, तवज्जो ही कोई। अल्लाह अमल दी तौफीक।